الحمد لمن هو أولى بالحمد والثناء، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليها آباءنا، قالوا وجدنا عليها آباءنا والله أمرنا بها. قل إن الله لا يأمر بالفحشاء أتقولون على الله ما لا تعلمون. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمین. دوستو، بزرگو، محض مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج دور پر فتن دور ہے. جو بھی آیا جی پیا آندا ہے، ہر دیہڑا فتنہ در فتنہ بڑھدا ہی جاندا پیا ہے. او چیز انسان دی انسانیت آلی دی پلی ختم ہو دی ویندی ہے. او سب کا عادات تے حرکات اور برے فعل تے کرتوت انسان وچ دوبارہ داخل پہ ہو دے ہیں. آخر او کیا وجہ ہے کیوں مسلمان شخص دی پدی پستی چ پیا جاندا ہے؟ کیا وجہ ہے او محبتاں ختم پیا ہوندیاں ہیں؟ کیا وجہ ہے او انسان دی آپس وچ پیار انسا او ہر چیز دی پدی مدم پیا ہوندا ہے؟ آخر اس دی کیا حقیقت ہے، کیا وجوہات ہے؟ گل سمجھ آتی پی ہے نا میری؟ تو سب بولنا ضرور ہے. سمجھ آتی پی ہے نا؟ ہاتھ کھڑا کرو جنہاں کو سمجھ آتی پئی. پتہ نہیں خدا جان دے پیچھے ہٹ دے ویندے ڈردے بیٹھے ہو یا کی گل ہے؟ ہر دیہڑا
پستی دوئے بھرا بھرا دی محبت ختم ہو دی پئی ہے، استاد شاگرد دی محبت ہو نہیں پئی راندی، میاں بیوی دا جڑا انس ہونا چاہیے ہو نہیں پیا راندا، ماں دھی دی او محبت نہیں پئی راندی، پیو پتر دا او آپس وچ پیار والا رشتہ نہیں پیا راندا۔ آخر کیا وجہ ہے؟ ڈی پڈی ڈانگو ڈانگی ایک بعد دشمن مسلمان پیا بندا ہے، حالانکہ جتھے اسلام آ جاوے اسلام دے اخلاقات چو اخلاص چو اسلام دے خصوصیات چو سب تو اندی خصوصی ایک تا ہے اسلام آندا جائے تا مسلمان رحماء بینہم ہوندے ہیں، محبت بڑھدی جاندی ہے، انس وددا جاندا ہے، پیار محبت دی شفقت دے لہرا ہور مزید اگے ہو دیا ہیں، ایک بے دی ہمدردی پیدا ہوندی ہے، ایک بے نال محبت تے پیار دا ہور زیادہ تقاضے ودھن لگ جاندے ہیں۔ آخر کیا وجہ ہے کہ ایسا مسلمان لوگ ہیں لیکن ایسا اس چیز کو ویدے ہیں محبت ودھدی نہیں الٹا گھٹدی پئی ہے؟ کیری چیز ہے ایسی سارے اندر جیریاں ساڑیاں محبتوں کو منقطع پئی کرے دی ہے؟ آخر کوئی نقص تا ہونا ہے نا، ظاہری گل دودھ پھٹدا ہوندے تے انج نہیں پھٹدا، آخر لسی تا کوئی قطرہ پوندا ہوندا ہے، دودھ پائے ہوئے سندرے برتن چ پائے ہوئے نہیں خراب ہوئے ہوندے، ہمیشہ کوئی نہ کوئی ملاوٹ ضرور ہو جاندی ہے۔ او موعد مخلص تے مسلمان تا دودھ تو بھی زیادہ صاف تے ستھرا ہونا چاہیے، ہاں یہ تو اس تو زیادہ خالص ہے، کیوں؟ ایدے برتن دل جڑا ہے اندہ مانجا جڑا لگے ہے قرآن نہ لگے ہے، ایدے وجود دے ہوتے جڑی صفائی لگی ہے محمد دی سنت نال لگی ہے، تے جیندے مانجے اندر صاف جیندے دل قرآن نال ہو جاویں اتھے تا صدیاں یا دشمنیاں ختم ہو جاندیاں ہیں، جیندے مانجے قرآن نہ لگ جاویں اتھے تا سالان دے قتل بھی خط دفع ہو جاندے ہیں نا۔ آخر وہ کیری بیماری ہے ساڑے اندر ایسی جیری وجہ دے اتھے اساں صحت مند بھی ہے، مالدار بھی ہے، طاقت مند بھی ہے، جرت مند بھی ہے، صاحب ہمت بھی ہے، لیکن جتھے ایمانی قوت دا تقاضا آ جاندا ہے، ایمانی مسئلے دا تقاضا آ جاندا ہے، اسلام دی غیرت دا تقاضا آ جاندا ہے، ایمان دے حیا دا تقاضا آ جاندا ہے، مسلمان دی ذات دا تقاضا آ جاندا ہے، اتھے جڑے معاملہ مسئلہ توحید دا آ جاوے، محمد دی سنت دا آ جاوے، اتھے ساڈی ہمت ہٹن لگ جاندی ہے، گھٹدی ویندی راندی۔ آخر اودی وجہ کیڑی ہے؟ کوئی نہ کوئی تو وجہ ضرور ہونی ہے نا، اور گل سمجھ آئی نے؟ یہ تو تواڈی ساڈی زبان وچ عام محاورہ مشہور ہے، معصوم بچہ جام پوے تے سکن لگ ونجے تے آدھے میاں آدھی سوکڑے شروع ہو گئے، ایک سوکڑا لگ گیا ہے، ایک سوکڑے دی بیماری پائے گئی ہے، اور گل سمجھ آدھی پئی کچھ بلین دیا وہ خیر اپنے سیر تا لائی آؤ نا، میرے کو پتہ لگے بھی واقعی تو سب میرے گلہ سن دے بیٹھے ہوئے، اور بابا سمجھ آدھی پئی تو ایک کوئی جواب نہیں کیا تو سارا دی طرف تو وکیل ہے۔ اس گالو دنیا دیا مرضاں شروع ہو جاویں تن قسم و قسم دے نا دیتے وے دے راندے کہ بچہ سکدا پائے تو سوکڑا لگ گیا ہے، آخر یہ بندہ ڈھلدا پائے تو عمر کافی ہو گئی ہے، ان دے اندر وہ طاقت نہیں ہوئی، آخر ماڑا ہوندا پائے کیونکہ 50 60 72 تے پہنچ گیا ہے، وہ آدھی ہے نا اسا آخر اسا مسلمان دوہا ہٹ دے پائے ان دی وجہ کہہ رہی ہے؟ آخر کوئی نہ کوئی تو ہونی ہے نا ضروری کہ تھے انج نہ ہوئے کہ ساڑے اندر او کرتوت نہ آ گئے ہوئے، بنی اسرائیل آلے ہیں تا نوجوان، ہیں تا ہمت والے، ہیں تا طاقتور، لیکن ہیں اتنے گھٹے اپنے آپ کو ڈھوا چکے ہیں کہ موسیٰ کلیم اللہ جہاں نالی ودے ہیں تو انہوں دے اندر اتنی بچھڑی دی محبت پئی ہے تو دریا پار کر کے بھی ویکھے کھڑے تے آکھن لگے موسیٰ ایو تے ایک ساکو بھی خدا بنا دے ویا، ساکو دے ویا جے کو اسا ڈھاک تے چاہی ودے رہوا تے جی تھا رکو ہاں ذرا دی عبادت کر گی نو کتنا مزہ پیا اندر، حالانکہ ہونا نہیں چاہیے تے اسوی مسلمان ہے، آخر کیری وجہ ہے وہ دے
اللہ قرآن مقدس دسے بے شمار گلاں دسی اصل گل اے مسلمانوں دار و مدار انسان دے خوراک دے اتے آندا ہے دوجے نمبر دے انسان دے اعمال تے آندا ہے جس وقت انسان دی خوراک ایسی بن جاوے جتھے حلال حرام دی تمیز نہ رہے جتھے خدا دے دسے ہوئے حصیاں دی انسان دھڑیاں اڑاونا شروع کر دے وے جس وقت بید مال کو اپنے وال کھچنا شروع کر دے وے جس وقت خدا دے مقرر شدہ حصیاں کو بندہ اجاڑنا شروع کر دے وے اللہ دی قسم اس وقت ایمانی جذبہ ختم ہونے لگ جاندا ہے کیوں جتھے حلال نال حرام رل جاوے اتھے ہلت علی چیزاں تے انسان وچ قوت پیدا ہوندی ہے طاقت پیدا ہوندی ہے جذبہ پیدا ہوندا ہے ہمت پیدا ہوندی ہے دل انسان دا عبادت کرن تے آندا ہے نماز پڑھن تے آندا ہے قرآن پڑھن تے آندا ہے روزے رکھن تے آندا ہے صدقات دیون تے آندا ہے خیرات دیون تے آندا ہے اللہ اللہ کرن تے آندا ہے نہ او ساڈے دل وچ دین دی تڑپ رہی ہے نہ نماز دی تڑپ رہی ہے نہ روزے دی تڑپ رہی ہے نہ حج دی تڑپ رہی ہے نہ حق بولن دی تڑپ رہی ہے نہ سچے دا ساتھ دیون دی تڑپ رہی ہے اون دی وجہ سب تو ہی ہے کوئی ایسی غذا ہے خدا دے ایسے احکام ہیں جنہاں دی اساں بغاوت شروع کر دیتی ہے تا اج ساڈی محبت ہی ختم ہو گئی ہے تے ایک باعث دشمن بن گیا یہ ساری بیماریاں کوئی ایسا پیدا ہو چکی ہیں ساڈے اندر تعالی رب العزت فرمائے وَإِذَا فَعَلُوا فَاحِشَةً یہ جڑے حرام زدکیاں کرے دل یہ جتنے بھی شرک کرے دل کفر کرے دل بے حیالے کام کرے دل پہ حرام کھاونے شروع کر دے دل پہ زنا کرے دل ڈکیٹیاں کرے دل اے جڑے لوگاں دے دوجیاں دے حصاں دے اوتے ضابط کرنا شروع کر دین پے اے جڑے اپنے ڈانساں تے دبلے تے سرنگیاں باننا شروع کر دین پے سارے بے حیاں دے کام کرے دین پے جدے انہاں دی بے حیاں کھلے عام آویں دی پئی اس والے کیا دل جڑے بے حیاں کرے دے دن گل کالو وجدنا علیہا آباءنا ساڈے پیو ڈاڈے ایویں کرے نین تے اساں وی ایویں کرے نیاں ساڈے پیو ڈاڈے بھی خوشیاں منے نین تے دبلے کوٹے نین ساڈے پیو ڈاڈے بھی خوشیاں منے نین تے ایویں ریتا کرے نیونے ایویں ہندو والیاں رسماں کرے نیونے ایویں ساڈے پیو ڈاڈے بھی ایویں میلاداں منے دے رانے ایویں عورتاں تے مرد رلا کے ڈانسا کرے دے رانے یہ بے حیا اوے کرے دے اوے اساں پے کرے نے اساں پیو ڈاڈے دی پیچھے ریت وجا نہیں سکدے تے جڑا کام پہ کرے دے ساڈے پیو ڈاڈے وی وے کرے دے تے اے گل اساں اپنا پہ کرے دے بلکہ واللہ امرنا بہا اللہ رب العزت سا کوئی فیل دا حکم دیتا ہے پی اللہ سا کو آکھے جری مرضی آکھرے وہ کچھ کرے دے رہے ونجو اس گلوں ساڈی مرضی اساں اپنی نہیں اساں پیو ڈاڈے دی ریتا دے دیانے ہے پے ساڈے پیو وی ایویں جنیاں چڑے دے اونے ایویں قبراں سجے دے اونے ایویں دیوے بلے دے اونے ایویں جمعے راتاں کو پھول پہ دے اونے ایویں ون کے چھاڑ سٹے نے اونے ایویں ون کے لائٹا جلے نے ہونے ایویں ون کے قبراں دے طواف کرے دے ہوندے ایویں ون کے اوتھے دیگا چڑھے نے ہونے ایویں ون کے سارے فتنے فساد کام کرے نے ہونے اس گلوں اساں پیو ڈاڈے دے مذہب کو ودے بچے نے آئے پے اے پیو ڈاڈے بھی ساڈے کرے نے تے ساڈے پیو ڈاڈاں کو بھی حکم دے والا لائی تکاؤ نہیں کہندے متھے لے دے آئے اللہ دے متھے لے دے آئے پہ حالانکہ اللہ رب العزت کدی بے حیائی دا حکم بھی نہیں دے سکدا کہ او دوجے کم کرن دے اللہ رب العزت حکم دیتے پہ انہاں کم کرن دے وچ حسن ضرور ہے پیا کہ او حسن ہے کہ او کہ اللہ رب العزت دی ذات حکیم ہے پئی او امن والے وقت کو بھی جانا نہ لیے بھلائیاں تے چنگیاں کو بھی جانا نہ لیے پئی تے شریعت دا جیڑا فعل وی ہے شریعت
دا جیڑا حکم بھی ہے شریعت دے جتنے بھی احکام ہے نا ہر دے اندر حسن ضرور موجود ہے پیا جتھے کرن دا حکم دیتے سا او حسن تو خالی نہیں حسن تو خالی نہیں نماز دا حکم دیتے سا حسن ضرور ہے پیا روزے دا حکم دیتے سا حسن ضرور ہے پیا زکات دا حکم دیتے سا حسن ضرور ہے پیا اچھیاں گلاں کرن دا حکم دیتے سا حسن ضرور ہے پیا جتنے بھی مالک حکم دیتے ہیں نا کہ انہاں دے اندر حسن موجود ہے قباحت موجود نہیں کیونکہ اللہ رب العزت حکیم ذات ہے تے جتنے کما تو اللہ رب العزت منع کر دیتا ہے پیا انہاں کما دے اندر قباحت ضرور ہے زنا تو منع کیتے تا زنا قباحت ہے شراب تو منع کیتے تا شراب قباحت ہے جوئے تو منع کیتے تا جوئے تو قباحت ہے اگر جھوٹ بولن تو منع کیتے تا جھوٹ قباحت ہے معلوم ہے جدا لوگ چنگیاں تے مانیاں کو ملا دے سن جا جدا لوگ اچھیاں کو برا اکسل بریاں کو اچھا اکسل حلال کو حرام اکسل حرام کو حلال پیا دے اوسل جدا اپنے خواہش دے پیچھے پہ چل دے اوسل اتھے وقت پیو پتر دا بھی نہیں راونا دھی ماں دی بھی نہیں راونی بھرا دا بھی نہیں راونا خان تے ملک بھی نہیں راونا چودھری تے نواب بھی نہیں راونا حاجی تے نمازی بھی نہیں راونا جتے ہکو جی مول بن گیا وت ہکو جی ہکے سر سیٹی دے بن جاسل تے جدا ہکو جی حرام تے حلال تمیز نہ راوے اتھے اللہ رب العزت دیا رحمتہ نہیں آندیا ہمیشہ لعنتاں ہی آندیا راندیا گل سمجھ آدھی پئی نے نا آج ویکھو تو صحیح اساں کے پہ کرے دے پہ اللہ رب العزت کتنے مقامات ساکو بھی حکم دے دیتا مسلمانوں خیال رکھے میں بھی تو کو حکم پیا کرے نا کہ میرے حکم عدولیہ نہ پہ کرائے تو صحیح خیال رکھے تو رزق حلال کرنے نے تا دور جہلیت علی عادتاں ختم کر دیو دور جہلیت دے اندر یتیمہ کو دین دے کاشے نین ہوندے یتیم انہاں دے پیو مر جاویں نا جے دادا بھی کھس گندے ہونے ہیں انہاں دیا ماواں تے بھی زوری نال قبضہ کرویں دے ہونے ہیں انہاں دے مال بھی کھس گندے ہونے ہیں تاکہ ملک بھی اساں بنو خان بھی اساں بنو چودھری بھی اساں بنو نواب بھی اساں بنو سردار بھی اساں بنو مہر بھی اساں بنو اوے مسلمان بننے نے تے خیال رکھو جو دور جہلیت والیاں عادتاں چھوڑو جیندا حق کے پورا ادا کرو جیندا حق کے کرو پورا ادا کرو چھوڑ دو دور جہلیت والی عادتاں دو جانی ہن تساں کلمہ پڑھ کے تے میرے محمد دے عاشق بنو تے واتی دور جہلیت والی عادتاں پڑھاؤ وا تواڈے کلمے پڑھے دا فائدہ کیڑا راس اس گلوں خیال رکھے واتُ الیتامی اموالہم یتیمہ دے جیرے مال بن دے انہوں کو اپنے دے دیو یتیمہ دے مالا دے ہوتے قبضے کرن دی تو کو گنجائش یتیمہ دے حق اپنے دے دیو اس گالو خیال رکھے ولا تتبدل الخبیث بالطیب خیال رکھے طیب کو خبیث نال تبدیل نہ پہ کرائے حالانکہ یتیم دا مال خبیث نہیں اس بندے دا مال خبیث نہیں لیکن نہیں جدہ تو سا اپنے پاک مالا نال یتیمہ دے مالا دی چینجنگ کرنا شروع کر دے سو یتیم دی ستری چیز آپ کو رکھنا شروع کر دے سو اپنی چیز ماڑی یتیم دے پلے پاونا شروع کر دے سو اویلے تواڈے واسطے طیب ناراسی خبیث بن جا سلے اویلے مال تواڈے واسطے طیب ناراسی کے بن ویسی خبیث بن ویسی تے جنا تساں اپنے طیب مالا کو خبیثاں نال چین چکیتا تے یاد رکھو وت خبیث کھاواں نال خباستاں گندیاں ہی پیدا ہو سن چنگیاں پیدا ایسا کو دیکھنا چاہیے نے دیکھا اساں کے ایک پے کرے نے او گل سمجھ آدی پئی نے اساں دے اندر تے یاد تک ہو جی نا یتیم دی مدی کھاون دی کوئی عادت ہے پیو مر گئے پچھو مال چھوڑ گئے اولاد چھوٹی چھوڑ گئی تے کون بن گئے بولو ذرا کون بن سے یتیم
پچھو آ گئے حضرت صاحب اور حضرت جی جے تک کول نہ پڑھاویں پیو نہیں بھی بخشیندا دوجے دن جی سچ پیا فرمانے حضرت صاحب وڈی مال تیرے کولو وڈی دولت ہے بولی صاحب آ کے گھبرا نہیں میرا بھی پیٹ نال بھرنا بھی پیا اے مال دے گا ہی پکا چا یتیم دے پلے کچھ ہووے تے بھویں نہ ہووے قرضے چاہ کے بھی پیو نال چنگئی پیا کریندا اے پیا اس گل نو خیال رکھے یتیماں دے مال جتنے بھی معصوم بچے ان پائے ان دے مرن والے دے پوترے ان پائے انیاں دھیریاں ان پائے اجاں وراثت تقسیم نہیں ہوئی معصومہ دا بھی مال نالے ہن تو سندے گا چاڑ کے کھاسو تا یاد رکھو کدی طیب نہ کھاسو خبیث ہی کھاسو جداں تو خبیث کھاونے تا آتا وی خبیثاں لیا پیدا ہو سل جداں آتا خبیثاں لیا پیدا ہو سن تا درندے بن جاسو تے جداں درندے بن جاسو انسانیت چوں نکل جاسو تے جداں انسانیت چوں نکل گئے فتولا ایک کل انا بات تواڈے تے بھیڑی رتی دی فرق نہیں رہ جاونا اس گل نو خیال رکھو مسلمانو دنیا لے تکے پہ کریندے نا اپنی مرضیاں پہ چلیں دین پہ اس گل نو مرد مر ونجے یتیماں دے مال دے نیڑے بھی نہ پے ونجے یتیماں دے مال دے نیڑے بھی گل سمجھ آدی پئی نے ستے پاؤ ہاتھ کھڑا کرو جڑے سام گئے خیر آمدے اسد آدھے نہیں سہی یہ تو لازمی پیو تیرا بخشیدہ ہی نہیں اے تے وہ بچے شوتے تے ایڈا کارد چاڑ ویندے تو ساری زندگی کما کما دیندے رہے وہ لاندا ہی دے اے اوندا پیو پیا بخشیدہ ہے حالانکہ اتنے تک تے جوان اولاد کوئی تقسیم کر دی دیگ چاڑن دی اجازت نہیں جب تک پہلے چھوٹیاں دا حصہ نہ کڈے حالانکہ چھوٹے آنکھ بھی دے نا بھرا وہ ساڈا بھائی بہنا بھی آکھ دے وین ساڈے ابے دے پیچھے ڈا دے گا چاڑ چھوڑا سا اجازت پہ دینے تاں بھی این نابالغ دی اجازت قابل قبول اگل سمجھ آئی نے اس گالو یہ تو تریجے دی مار مار بیٹھا کھاتا ہوں دے بھائی یہ چاہ والی تے فرق کے رہا ہے فرق کیا آسے بندہ تو بے دی بکری نب گنے تے کووے چا کوئی فرق آوے ہے مار کا کیا خیال ہے توڑا بکری کا اور دی ہوئے ہیں کھوڑی چو وانج کے گھوڑے لی جو بندہ کوکڑ کاٹ گرا وے تے کووے چا کوئی فرق کوکڑ تا کوئی ہیج روے سی کوئی فرق آسی کوئی نہ آسی آسی تیرا حلال دا نہ بن سیو ایک غذا تیرے واسطے حلال دی ایویں تو یتیم مسکین دی مڈی کھا سے تے حلال کی تو بن سی یہ تا خبیث بن جا سی تیرے واسطے اس گلو اے وی گل سنو کئی شو دے آدھن چاول حرام کی میں تھی دینے کو کٹھی ہے کیا آدھن چاول ہی کوئی حرام ہو دینے کو کٹھی ہے بھئی زبا کرے دے پہنے تو چاول حرام نہیں ہو سکتے اور کملے ہو کچھ چیزاں ہوں دین جیرے خیر دی وجہ تو حرمت آ جان دیئے پئی نسبت دی وجہ تو حرمت آ جان دیئے گھر دا پھٹورا ہوئے گھر دا بکرا ہوئے اپنی بکری دا ہوئے تیار ہو جاوے صرف اتنا مالک چاکھے اے بکرا میں شاہ حسین دے نات دیتا ہے اے بندہ بھی مرتد ہو جاسی اندہ بکرا خنزیر تو بھی ود کے حرام ہو جاسی حرمت علیکم المیتا والدم ولحم الخنزیر وما اہلا لغیر اللہ بھی ایک مقام تے وما اہلا بھی لغیر اللہ خیال رکھو مسلمانہ میں تو کو دسیندا پیان دو تواڈی مسلمان جی میں طیب وی غذاباں وی تواڈیاں طیب نہ پئیاں جی میں موجود تواڈے پاک تے ستھریاں غذاباں وی تواڈیاں پاک نہ پئیاں تے جداں تواڈے وجود پاک ہے نا غذاباں وی تواڈیاں پاک ہوسن تا تو سنڈی پدی ترقی کریندے ویسو تے جیڑیاں چیزاں تواڈے واسطے حرام ہیں میں گڑویں دا پیاں خیال
خیال رکھے مردار بھی تواڈے واسطے حرام نے پی مردار بھی استعمال نہ پہ کرائے دوجے نمبر تے خیال رکھے جڑے ذبح کریں دے وے جانور کو دم مسفوح یا نکلدا ہوندے رگاں دے وچوں او دم مسفوح بھی تواڈے اوتے حرام ہے پی تیسرے نمبر تے خیال رکھے خنزیر بھی تواڈے اوتے حرام ہے خنزیر دی کوئی چیز استعمال کرنا جائز بھی نہیں او کہیں دور وچ جائز ہے تے خنزیر دا وال استعمال کرنا جائز ہوندا او بھی بطور سوئی دے طور دے اوتے اتنا سخت ہوندا ہے خنزیر دا وال لیکن اج دے دور دے اندر خنزیر دا وال بھی استعمال نہیں کرنا جائز لیکن دنیا تے خنزیر دی ہڈیاں چا چا کے تے چوکھاٹھ وچ دبا چھوڑیں دی خنزیر دی ہڈیاں چا چا کے تے درسالاں تے رکھ چھوڑیں دی خنزیر دی ہڈیاں چا چا کے تے سپیلاں تے چڑھا چھوڑیں دی جدا ایو جیاں مسلمان بندہ ہوئے اللہ رب العزت کہ خنزیر حرام ہے اے حرمت علی چیزاں کو اپنے واسطے نفع مد پیا بنیندا ہوئے انہاں کو تصرف پیا کریندا ہوئے وتے ایو جیاں جدا عادت خبیث پیدا ہو جاوے کدی بھی فطرتی انسان دے اندر وتے اے چیزاں کمال علی پیدا نہیں ہو سکدیاں اس گل نو خیال رکھے مردار بھی حرام نے دم مسفوح بھی حرام نے خنزیر بھی حرام نے چوتھے نمبر دے تے او جرا گھر دا پٹھورا پکائی پالی پیاویں تے غیر اللہ دے نا تے جدی تائی وی چاول پکائی تا غیر اللہ دے نا دا حرام وی دودھ دا پیالہ دتی تا غیر اللہ دے نا دا حرام وی سوارا ایک چا کے غیر اللہ دے نا تے دتی تا حرام وی خیال رکھے جلیبیاں بھی حرام نی تلونگڑیاں بھی حرام نی دودھ بھی حرام نی شیرنیاں بھی حرام نی ایویں خیال رکھے حسین دے نا تے سبیلاں بھی حرام نی ایویں 11ویں تے 12ویں بھی حرام نی خیال رکھے ایویں دا محیارہ محرم دا ربیع الاول تے 11 ربیع الاول کو غیر اللہ دے نا تے نذرانے لگی ہوئی بھی حرام نی ایویں خیال رکھے انہاں دی محفلاں وچ ونجنا بھی حرام وی ایو جئی کم جڑا شریعت دے خلاف ہوے ایو جیا کم جتا شریعت دی حرمت پئی ہوندی ہوے ایو جیا کم جندے وچ شریعت دی حد تک پئی ہوندی ہوے ایو جئی جگہ تے ونجنا بھی حرام وی دا بندے ہوون شراب پیون والے ایک محفل وچ بیٹھے ہون تے ایک بندہ او جاؤ جڑا شراب پیوے کوئی نہیں صرف گپاں بیٹھا لیندا ہوے ہنسیاں بیٹھا کریندا ہوے مذاقاں بیٹھا کریندا ہوے بالکل شراب کو تونی سونگے بھی کوئی نہ شریعت دی پہلے جڑا پیندا نہیں ایکو حد لا تے بعد چوں نہ کو حد لاویں کہ اودوں ایو جئی گندی محفل وچ باون دی بھی اجازت نہیں مسلمان دی شان دے بھی خلاف ہے مسلمان دی عزت دے بھی خلاف ہے خبردار ایو جئی کو حد مار چھوڑ اوے کملیا جدا شریعت ایو جیاں محفلاں تو تے کو منع کر دے وے تے تو ون ون کے جو جیاں کنجراں دیاں ڈاسا پیا دےدا ہوئے تو لوگاں دیاں دھیریاں بھیڑیاں دیاں عزت دے اوتے نظراں پیا پہنا ہوئے میں کو دسا تے صحیح تے محبت پیدا ہو سی دا اللہ دی طرف کو لعنت پیدا ہو جاسی اس گل نو جب تک منع کیتیوں یا چیزاں تو رک سے نہیں اللہ دی قسم کدی بھی گھر آباد نہ اسن ہمیشہ زبا ذلیل ذلیل ہوندے جا اس گل نو خیال رکھیں اساں تے کو آدھے پائیں یتیم دا مال واپس کر دے یتیم کو ایک ٹکا بھی یتیم دا نہ پیا کھاویں ولا تتبدلوا الخبيث من الطيب الطيب خیال رکھیں نہ پیا بدلیں خبیث کو طیب نال نہ پیا بداویں تیرا مال طیب ہے یتیم دا مال بھی طیب ہے لیکن یتیم دا چنگا مال تو رکھ گنے تے اپنا ماڑا مال او کو جدے میں تبا تو طیب تیرے واسطے ناسی او تیرے واسطے خبیث ہو جاسی ایویں اللہ رب العزت منع کریندا گئے اے بھی خیال رکھیں ولا تاکلوا اموالہم الی اموالکم اساں تے کو منع پہ کرنے ہیں یتیم دا مال اپنے مال نال ملا کے بھی نہ پیا کھاویں یتیم دا مال اپنے مال نال کھاون دی نیت نال مکس کر کے بھی نہ پیا کھاویں یتیم دا مال علیحدہ رکھ دے اپنا مال علیحدہ رکھ دے بے شک خیال رکھے نیت تیری کھاون والی نہ ہوے ہاں اگر ایک خدجا ہوے کہ یتیم دو روٹیاں کھا
کھاندے تے اساں تین چپکے نے ایک ضائع ہو ویندی ہے پئی کدی کدی بھکھا زیادہ ہوندے اساں دو پکے نے تے کو ضرورت تین دی ہوندی ہے تے وقت بھی بھکھا رہ جاندا ہے ہن ان چکرے نے تھوڑا مال ایندا اپنے مال نال میچ چکرے نے تاکہ ایندا بھی نقصان نہ ہوے تے اساں بھی مشقت نہ پڑ جاؤ اگر اس نیت نال ملا کے کھواویں تے وقت تیرے اوتے جرم کوئی نہیں ہونا تو اگر انہاں دی نیت کھاون واسطے تیرا ارادہ ہوئے کہ میرا مال تا گھٹیا ہے پیا یتیم دا مال اصل ہے پیا ذرا مکسنگ چا کرے سا تے اوندا اصل اپنی طرف کھچ گن سا تے گھٹیا دے سا خیال رکھیں اساں تے کو منع پہ کریں اے بھی نہ کھاویں اے بھی خبیث اے بھی کہ خبیث ہے ساڈے اندر تے عادت کو نہیں کہ ہے عادتاں اساں تو پہلے دے ودے ہوندے ہیں لیکن کہہ رہے بڈھا مرسی تو کہ ویلے ساڈا کوئی ثواب بڑھ سی اساں تو پہلے تاکید ہوندے اس گل دے اندر اس گلوں خیال رکھیو انہو کان حوبن کبیرا اے بہوں وڈا گناہ وی یتیم دے مال کو اپنے مال نال مکس کر کے کھاونا بہوں وڈا جرم وی کھاون دی نیت نال اس اے دور جہلیت والیاں حرکتاں بھی چھوڑ دیوائے موعدو یہ خطاب کے کو الا موعدہ کو کہتے اعتادتاں دور جہلیت دیاں ہیں یتیمہ دے مال ہڑپ کروینے ہیں یتیمہ جڑے چھوری بچ ونجے نہ جوان انہاں دے نکاح اپنے نال کریں دے ہونے ہیں جا مہار بھی نہیں دیں دے اصل مقصد ہوندا تاکہ یتیم دی چھوڑ ساڈے قبضے چاوے تی دی جداد تے اساں قبضہ کریے کتھیں انج نہ ہوئے دو کوئی غیر قوم والا نہ لائے جاوے کتھیں انج نہ ہوئے دو ساری زمین تھوڑی نہ ہو جاوے میں اللہ منع پیا کرے نا اگر یتیم چھوڑیاں نال بھی تساں نکاح کرنا ہے پیا تے اس نیت نال نہ کرائے دو اساں انہاں دی مڈی کھاونی ہے پئی اساں انہاں دے جداد دے ضبط کرنا ہے پیا اساں انہاں کو اپنے تلے دیونا ہے پیا اساں انہاں کو مار نہ دے سو اساں انہاں کو گھر دیاں خادمہ بنا کے رکھ سو انہاں کو برتن منجوا کے رکھ سو انہاں کو معصوم بچیاں دے کپڑے دھوا کے رکھ سو انہاں کو اپنے گھر دے کام گن سو جداداں بھی ساڈے قبضے چ آ جاسن مال بھی ساڈے قبضے چ آ جاسن تے اے ساڈیاں خادمہ بڑیاں راسن تے اساں فنے خان مہر بن جاسو اساں نواب بن جاسو اوے کملیا کب تک نواب بن سے وڈیاں وڈیاں ہستیاں بھی تے کتنے کتنے مالدار ہیں تے تھئی رہ گئے پائے اگلے کینچیاں نال کپڑے بھی کپ کے انہاں دے سٹ چھوڑے ہیں پائے اگلے انہاں کو کفن بھی دیتا ہے تا اعلی کپڑے دا نہیں دیتا کتنے گھن پائے جنہاں کو اپنے ہتھاں نال تو قبراں دے اندر دفنا کے آیا ہے پیا کتنے دنیا دے بڑے بڑے مار تے چودھرے گزر گئے جنہاں دی انگوٹھیاں بھی تے ہتھاں دے اندر نہیں راوان دیتیاں کتنے بڑے بڑے ملک تے چودھری گزر گئے جنہاں دی گھڑیاں بھی تے ہتھاں دے اندر نہیں راوان دیتیاں اوے بھیڑیا جنہاں دی قمیصاں بھی تے کھپ کے دیے تے چھرے نال کھیچیاں بہا کے ٹکڑے نال ٹکڑے کر چھوڑے نہ پائے اس گل نو چھوڑے دنیا چند دین دی چہل پہلے چند دین دی رونقاں چند دین دی بہاراں اے خیال ہے کہ دنیا وال نہ ویکھ اللہ دے حکم وال ویکھ اللہ دے دربار دے وچ تا آخر تے کھڑا ہونا ہے پیا اللہ رب العزت تیرے کول پوچھنا ہے پیا اے نہیں پوچھنا تو کوٹھیاں کتنیاں بنیندا رہے کاراں کتنیاں گھدیاں نے کتنے بندہ تے سرداری کریندا رہے پوچھنے تو میرے قرآن تے بھی عمل کر کے آیا میں یا کوئی نہ میرے محمد دی سنت بھی حیا کیتا بھی یا کوئی نہ یا اپنے مامیاں کو راضی کردا رہے یا نانیاں کو راضی کردا رہے یا چاچیاں کو راضی کردا رہے پتراں واسطے مڈی جمع کریندا رہے بھاجا ایتھے اپنا حساب کتاب تو کرے دا وقت میں کو دس چا تو جنت دا مستحق ہے یا جہنم دا مستحق ہے پیا اس گلوں خوف خدا کیتا کر کہیں دی جداد کھاون دی ضرورت نہیں کہیں دے لقمے اپنے پیٹ چ بھرن دی ضرورت نہیں کہیں دے نہ حق مارن دی ضرورت نہیں جیری جیری تیری حق حلال دی چیز ہے وہ استعمال تو کریندا من تے اللہ دی قسم وت اللہ محبت تیرے دل چ ضرور لٹا چھڑے اس گلوں ستے کو مننا پہ کرنے ہیں ان خفتم اللہ تقسطوا
اللہ تقسطوا فی الیتامی فانکحوا ما طاب لکم من النساء مثنی وثلاث والرباع۔ اساں تے کو آدھے پائیں دو اگر تے کو خطرہ ہوئے تو میں یتیم لڑکی نال انصاف نہ کر سکسا، میں کو مہر نہ دے سکسا، میں ان دیاں ضرورتاں پوریاں نہ کر سکسا، تے کو خطرہ ہوئے تو یتیم نال میں شادی چکراں تے زیادتی ہوئے سی، اساں تے کو منع پہ کرنے یتیم نال شادی تو نہ کر۔ بے شک چار عورتاں دی یک وقت تے کوئی اجازت پہ دینے، دو نال کریں بھی تیری مرضی، ترے نال بھی کریں تیری مرضی، چار نال کریں بھی تیری مرضی۔ ایک گھر دے اندر چار عورتاں یک وقت تو رکھ سکنا ہے پیا، لیکن مت بھی تے کو دسیں دے پائیں جیریاں چار بھی رکھیں تے انصاف نہ رکھیں، جی میرے پیا او کو دے میں او میرے پیا او کو بھی نال دے میں، جیرا کپڑا او کو گھنا کے دے میں ایویں کپڑا انہاں کو بھی لائے کے دے میں، کہیں دے ماں بہن جان بوجھ کے بھی فرق نہ پیا کریں، تو اگر تے کو خطرہ ہوئے تو میں دو دے ماں بہن انصاف نہ کر سکتا، ترائے دے ماں بہن انصاف نہ کر سکتا، چار دے ماں بہن انصاف نہ کر سکتا، تو وقت یاد رکھا اللہ تعدلو فواہدا، وقت ہکا ہی کافی ہوئی، وقت ہکا کے ہکا ہی کافی ہے، تے ہکا ہی کافی ہے، تے او ہکا ہی جیری کرنی ہے تے موحدہ نال نکاح کرنا ہے پیا، دنیا دیا لالچا دے وچ آ کے کسے شرک نال نکاح نہ شروع کر دے میں، دنیا دیا مالاں دے اندر آ کے کسے قبراں دیا پجاریاں نال نکاح نہ شروع کر دے میں، اساں تے کو منع کر دیتے ولا تنکحوا المشرکات، یہ ایسا کیوں کہہ میں دے لینے ہیں، کیوں دو تو طیب پیا تے شرک کرنا والا پلیتے، انما المشرکون نجسون، تو صاف ستھرا ہے او نری گندگی ہے پئی، پاکی تے پلیتی نہیں ڈھکدی، اس گالوں تاکہ تے کو تیرے وجود نال بھی لگے تا پاک عورت لگے، تیرے نال ملے تا بھی پاک عورت ملے، اس گالوں خیال رکھے، ہکا ہی کافی بھی تے ہکا دے حقوق بھی اساتے کو دسے دے دے پے، اے بھی خیال رکھیں او کو بھی رکھے تو چار دیواری دے اندروں رکھے، او کو دیواری تو باہر نہ پیا نکالے، متا آپ مچھا وٹ کے تے او کول مزدوریاں کرویں دارا وے، متا آپ مار بن کے تے اون دے کولوں زمیناں تے کھیتیاں تے وڑا کے تے تو ہٹ کے تے ٹوکیاں کرویں دا رہ جاویں، متا تو نواب بن جاویں تے او کول ہٹ کے باہر دے کام کریں دارا وے، نہیں نہیں میں اپنے پیغمبر کو بھی آنکھ دیتے، او میرا محمد الرسول اللہ اپنی بیویاں کوئی آنکھ دے، اپنی دھیری کوئی آنکھ دے، مومنہ دیاں عورتاں کوئی آنکھ دے، آج تو بعد گھر تو باہر نہیں نکلنا، اگر کہ نہیں نکلنا بھی پائے جاوے تو یدنین علیہن من جلابیبین، سر دی چوٹی کو لائے کے پیر دی چیچی انگل تک یو جنی چادر پا دے مینا، دو انہ دی چادر ایمی ہوئے دو کہیں کو نظر بھی نہ پیانی آمد، تینہ کو اے بھی دسا دے مسلمانہ تے دیر مسلمانہ دیا دھیریاں بیڑیاں کو جدہ ویندیاں ہی پیاویں بے امرے مجبوری کی رہی گھر تو باہر نکلنا بھی پائے جاوے، تینہ کو آخر رستے دے درمیان بھی نہ ٹرسن بھی سائر دے ہوتے، انہ کو اے بھی دسا دے جتی بھی زور دی زمین تے نہ مرے سن کہ تھئی انج نہ ہوئے دو انہ دے پیران دیا کسکا تا غیر محرم دے کنچ نہ پہنچ جاوے، انہ کو اے بھی آکھ دے اپنیاں کھنگریاں بھی نہ کھڑکے سل، اپنیاں پہلاں بھی نہ چھڑکے سل، انہ کو اے بھی منع کر دے با حیات با ادب ہو کے بیاں ویندیاں سل، مسلمانہ کو تا حکم پیا، آج دیکھ اپنا معاشرہ قرآن تا منع کیتے مسلمانہ دیا دھیریاں بھیڑیاں کو بہر نکلن تو بغیر شرعی عذر تو نکل بھی نہیں سکتے، تیری میری دھی بھیڑ بہر نچ دی پھر دی ہوئے تو میں دھی بھیڑ کو ویدہ راوے، اوہ مسلمانہ دیا دھیری بھیڑیاں یوں دیا ہی نہ پائیا، تیس گالوں خیال رکھے مردہ مر جاویں، اساں تے کو آدے پائیں نہ کہیں دی عزت ویکھیں تے نہ کہیں کو اپنی عزت وکھاوے، ساڑھے اندر تے بیماریاں کو نہیں ہاں اوکے خیال مارکا بولو پچھلے جاگ دے ہو، اللہ محفوظ رکھا سا مسلمانہ کو، جیرا غلطیاں ہو گئن آئندہ ساڑھے کو لیسیاں نہ ہو سن جان بج کے آکھو چا آمین، اس گالو خیال رکھے یتیمان لڑکیاں نال بھی زیادتیاں کرن دی اجازت،
مت دور جہلیت والی عادتاں اپناون لگ ویاں ہن دور جہلیت والی عادتاں کڈ سٹو باہر میرا پیغمبر مزید انہاں کو آکھ دے جیڑا حق مار دتی کھڑے ہوا ہے تو کو ولا لاون دی بھی اجازت نہیں تو کو ولا لاون دی بھی مت رولا پائے جاوے تے آکو واپس کر ساڈا حق مار نہیں نہیں ہن تواڈے واسطے جائز کوئی نہیں ہن اے مار انہاں دا وی اسی بھی تے میرا پیغمبر انہاں کو آکھ دے اے بھی گل کر دے انہاں کو دور جہلیت دے اندر تا جو کچھ ہوندا رہ گئے انہاں کو آکھ دے خبردار تو میں پتر دیواں تاں وی خزانے میرے کولو پتراں دے وین پائے دھیری دیواں تا دھیری دے خزانے میرے کول وین پائے انہاں کو دسا دے ہن پتر وی ہوون تواڈے دھیری وی تواڈیاں ہوون پیاں تے جدا خیال رکھا ہے جدا زمیندار وی تساں ہو مالک وی چیزاں دیو ہن جدا تساں مر ونجو تے خیال رکھا ہے جویں پتر وارث ہو سنی وی دھیری وی وارث ہو جی میں پوتر وارث ہو سنی میں دھیری بھی وارث ہو سر انہاں کو آکھ دے دھیری کوئی حصہ دے سن پتران دی طرح انج نہیں دو پتران کو تو ہاں نہ لئی رکھیں تے بیٹیاں دے بارے انہاں کو آکھنے تا مر چکیاں ہیں پئیاں پتران کو تو واہ جی کر دے رہ جاویں تے دھیریاں کو جدادا تو لا تعلق کر چھوڑے نہیں میں گل پیا کرے نا انہاں کو دسا دے خبردار اساں ہر ایک دا حصہ مقرر کر دیتا ہے پیا تے جیندا حصہ ہے ہر ایک کو اپنا اپنا حصہ دیوائے چا پتراں کو بھی دیوائے تے دھیری کو بھی دیوائے تے ونڈاونا کیویں نے اساں آپ ونڈا چھوڑائے پیا بھیڑ بھرا دے مقابلے چ ایک حصہ گن سی اگر ایک بھیڑ تے ایک بھرا ہے پیا دو اسے بھرا لائے وے سی تے ایک حصہ بھیڑ لائے جا سی انہاں کو کھائے دور جہلیت والی عادت چھڈ دے ہونا اگے تے لوگ یتیماں معصوماں بچیاں کو دفن کر چھڑے دے ہونے ہیں بالاں کو یا عورتاں کو کش بھی نہ دے ہوندے اس گلوں خیال رکھو زمیندارو اے زمیناں کوئی تہاڈیاں کوئی نہیں اساں تو کو وارث بنا دیتا ہے پیا اس گلوں خیال رکھے جویں تواڈے پتر حقدار ہیں نیویں دھیری بھی حقدار نے پے انہاں کوئی حصے دے ونجا لیکن اج دیکھ اساں مسلماناں دی حالت بھی ویکھ جا اساں بچیاں کو مردہ لکھوا چھڑے دے آئے پے یا بچیاں دی زندگی دے اندر ہے انہاں کو آدھے پھراواں کو لگا دے انگوٹھا لا دے سارے جداد یا ایہو جہی بھی ہیں پہ اللہ معاف کرے اسلام دا بھی دعویٰ ہے ایمان دا بھی دعویٰ ہے قرآن دا بھی دعویٰ ہے محب رسول بھی ہے نا عاشق رسول بھی ہے نا بڑے بڑے الحاج تے حاجی تے بڑے بڑے عمرے کرانا لے بھی ہے پائے بڑیاں بڑیاں ٹوپیاں تے پگڑیاں بلاٹانا لے بھی ہے پائے بڑے بڑے اپنے آپ کو حلال کھاونا لے بھی آدھے ہیں پائے لیکن اپنی دھیریاں کو مردہ لکھوا کے جداداں سارے پتراں دے ذمہ لا دے لے ایو جے بندے دے گھروں کھاونا بھی آرام ہے حاجی صداوے تاں بے ایمان ہے نوڈان مار صداوے تاں بے ایمان ہے جتنا بھی وڈے تو وڈا لگا جاوے جویں اللہ رب العزت فرمایا قیم الصلاۃ نماز قائم کرنی ہے تو نماز پڑھنی ہے پئی تے ہن اگلا کہ تو میرے کو تے نماز دی ضرورت بھی کوئی نہیں میں تے نماز پڑھنی بھی کوئی نہیں اتنا آکھن لئی بندہ کافر بن جاسی ایویں خیال رکھے مت تو آکھے تو میں تے تھی کچھ دادا دیونیاں بھی کوئی نہیں ساکو تے ضرورتاں بھی کوئی نہیں اس گلوں خیال رکھے تو بے شک جتنیاں بھی باتاں کرے دا رہے قرآن دے ایک حکم دا بھی انکاری بنے تا اوے کراڑ بن سے جویں ابو جہل اور گل سمجھ آئی ناراض تو نہیں میں پیسی ناراض نہیں تھی میں اللہ واسطے گل ذرا سوچائے صحیح اپنی آخرت دے بارے تے اساں کے کرنے ہے میں تہاڈا تے نہیں آندا ساڈے کول تے بڑے بڑے الحاج بہو بڑے الحاج سمجھے دے ہو نا جڑے ایک دو حاج کو تو کھنے ہی نہیں چنگے دو چار حاج جڑے کیتی ودا ہوئے نا تے بڑے بڑے الحاج انہاں اپنی سکیاں بھیڑیاں کو جے رہنا مردہ لکھوائے ساڈیاں بھیڑیاں ہی نہیں کونا ایسے لوگ بھی موجود پائے لے سوڑی دے حج کیتے دا فائدہ کہہ رہا کوئی ہے فائدہ ہی دے حج کیتے دا ان دے اللہ اللہ کیتے دا فائدہ ہے تے بھیڑیا اتنا تب پوتر بھی تیرے تو جان نہیں فدا کریندا جتنی دھی تیرے تو فدا کریندی تو بیمار ہو ونجے تے ساد پائے ونجے ونجو پوتر کو ساد داؤ تو اس وقت تک نہیں آندا جب تک سنگی کو گھر نہیں ٹریندا
کہ میرا سنگی ناراض نہ ہو جاوے. ابا تا آج بھی وجنے تے کل بھی وجنے. چڑے چڑے جتنے کھنگار پیا کردا ہے اللہ ٹائم نال سنبھال گن لے، لیکن کدی دھی وال بھی ویکھا کر. اوہ بچی سکھنا تیرے معصوم بچہ بھی لگا جاوے، کال بھی کھڑک پوے، ابے تیرے دے سر وچ درد پائے گئے، پیچھے نہیں وے دی، ہر چیز سٹ کے تیرے تے سر پچاون والی کرے دی پئی. جداں تیرے گھر دے اندر کوئی نہ ہوئے تو آکھے تو ہن پیسے تہین کوئی نہ، ہسپتالاں لے لکھاں من گے دن تاں سا پریشان کرے سو. دیکھ چکدی تیرا پوتر بھی اپنی گھر والی دے زیور چاہ کے تے کو دیندا یا کوئی نہ، مردا مرتا ویسے لیکن کدی تے کو نو زیور نہ دے سی. لیکن دھی تیری ہوندی ہے جڑے نک وچ وی زیور پاتی کھڑی ہوے تو اون ویلے لہا کے دے دیندی تو ابے دا علاج کرو. کنچ بھی گھتی کھڑی ہوے تو اسی ٹائم لہا کے دیندی ہے ابے دا علاج کرو. اوے کملیا تیرے تے نیڑے بھی کوئی نہیں لگدا، تو چار پئی تے موجود ہونا بیمار. ایو جیاں وقت بھی انسان تے آ ویندا ہوندا ہے پی. تیرے کپڑے دھوون والے بھی کوئی نہیں ہوندے، اوہ تیری لخت جگر ہوندی ہے جڑے کپڑے بیٹھی دھوندی ہوندی ہے، ستھرے تے کوئی شیشے والے پویندی ہوندی ہے. تے ہمیشہ مرد دی عزت عورت نال ہوندی ہے پئی. سیانے سیانے پہچان ویندے ہوندے نا کہ اے بندے دی عزت بنی ہے تا عورت بنی ہے پئی. جداں کھانے باہر آندے ن پائے ہمیشہ چنگے برتن آندے، چنگے کھانے پاکے آندے. تو سکے دا مار بنا بیٹھا ہونے، تیری عزت بنا منا لی تو اوہ پیچھے بیٹھی ہوندی ہے پئی. اگر تیرے خصوصی مہمان آ جاویں تے مٹی لگی ہوئے برتن آ جاویں، گندے کوترے برتن چ سالان آ جاوے تو ہر کوئی لان تان کریندا وے دے کہ تو رنا رکھی ہے تو پتہ نہیں کیا بلا پیا رکھی ہونا ہے. لیکن تیری دھی آدھی میرے ابے دا سر نہیں وانا ہوئے، ادھی رات کو بھی آوازہ چمارے تو اسی ٹائم بھا بالنا شروع کر دیں دی. کدی انج نہیں آکھا دو ابا میں کو بخار ہے میری طاقت کوئی نہیں. جو حالت ہی ہوئے اوندا ایہ پہچان ہو دیے تو کتھے میرے ابے دی کانڈ نہ لگ جاوے کہ ایندی تا گھروں منیج بھی کوئی نہیں. لیکن تو اج کے پیا کرے نہ او اللہ تے جگہ جڑی مرن تک بھی تیری خدمت کریں دی راندی تو آخر تے سلا ایو پیا دینے دو مر چکی ہے پئی. دی قیامت دے اللہ دے دروازے دے اندر کے تو دربار وچ ہاں کے منہ دکھے سے کہ اللہ میں کے کر کے آیا ہے پیا. اس گلوں خیال رکھو مسلمانوں، وڈی مسلماناں چ بیماری پھیل چکی ہے پئی. دھیاں دے کوئی حق نہیں پے دیندے، بھیڑیاں کو سمجھیندا بھی کوئی نہیں پیا. صرف عید دے موقع تے ایک لچھا 50 روپے لے کے تے 50 گھٹ کے تے بھیڑ دی راضی ہو جاوے پئی. میں کے کردا ہے اد یارو میں کے کیتے میں تے اتنا سامان جہیز جلیتا ہے پیا، میں تے اتنی خوشیاں منایا او منائیں تا پتراں دے تے مکان بڑھائے نہیں، پتراں دیا تے مدیاں بڑھائے نہیں. وت ایتھے انصاف چکار تے وت ترازو لا دو دیکھ دو تو کتنی چنگیاں پیا کرے نے. اس گل اللہ رب العزت مسلماناں کو آگ دیتے دور جہلیت والی عادت ختم کر دیو، دور جہلیت والے کام نہ کر. او معصوم بچیاں کو زندہ دفن کر چھوڑے دے تے تو اپنی مت جواناں کو زندہ ماری کھڑے. تیرے تے اون وچ فرق کے رائے پیا کوئی فرق ہے؟ تے کئی ایو جئی وی ہیں جڑے جداداں دے پیچھوں شادیاں وی نہیں کریں دے. کیوں نہیں کرے دے بھئی؟ اے چاند کلے لگے نہ وجہ ہے 100 ایکڑ دے وچوں باتوں گھیروے سی تے لگی میرے زمین دا گچو نکل وے بس ایویں چا کرے دے. قرآن نال شادی کا چھوڑے پتہ اے تے کو کیڑے بے مان دسایا ہے بے قرآن نال شادی تھیندی ہے. قرآن شادی واسطے آیا ہے، پتہ نہیں خدا جان دے تے کو کتھوں مسئلہ دسایا. اور بولیا زمیناں دے پیچھوں انج کام نہ کیتے کر، انج کام نہ کیتے کر، نہ برباد کر اپنی آخرت کو. سوار تاکہ دی قیامت دے منہ وکھاون والا تو ہوئے. اون دیاڑے تے تیرے کول زمین نہیں ہونی، چند ٹکے بھی نہیں ہونے. کم آسیات ایمان آسی تے دوجے نمبر دے تے اعمال آستے اور کوئی چیز نہیں ہونی. اس گلوں میرا پیغمبر نہ کو آنکھ دے خیال رکھے اپنے دھیریاں کوئی مال دا حصہ ضرور دے دے ونجائے. تے میں اللہ رب العزت کے کیتا اے پیا میں انہاں دے حصے بھی مقرر کر دیتے للذکر مثل حظ الانثیین.
زمین میں تقسیم بھی آپ کر چھوڑیا ہیں پیا پوتر کو ڈبا لیتی ونجائے تے دھی کو ایک حصہ لیتی ونجائے اللہ رب العزت سورت نساء دے اندر بیوی دا بھی حصہ مقررہ کیتے خامد مر جاوے تا بیوی کو کتنا مل سی بیوی مر جاوے تا خامد کو کتنا مل سی پوتر مر جاوے تا پیو کو مال پوتری چو کتنا مل سی ماں کو کتنا حصہ مل سی بھیراما کو کہ ملنا تے کہ نہیں ملنا اے سارے حقوق اللہ رب العزت مسلمان واسطے ذکر کر دیتے ہیں پائے تے آج تو سا مسلمان اے ساریاں کو ہڑپ کر کے دین دے ٹھیکیدار بن دے رہے جاؤ لا الہ الا اللہ دے تبرد کر دے رہی لا الہ اکو لا الہ الا اللہ لا الہ الا اللہ ہکے تیرا سر زمین نال منج لگے تے ہکے اسمان وال چاچا مارے ہکے تیرا زمین وال جھکدا پیا ہوئے تے کہ اتے لا الہ الا دے ورد کریندا رہے کتاباں بھی پڑھدا رہے اعمال بھی کریندا رہ جاویں نمازاں بھی پڑھدا رہ جاویں روزے بھی رکھدے رہ جاویں لا الہ الا اللہ بھی پڑھدا رہ جاویں لیکن جتھے اللہ رب العزت قرآن وچ حکم چ دے تو ایک کم بھی تائیں کرنا ہے پیا ایک کم بھی تائیں کرنا ہے پیا تے اتھوں آکھے نہیں نہیں یہ تو میری شان وچ گاٹا آ جاسی یہ تو میری جان وچ گاٹا آ جاسی اس گلوں خیال رکھے قرآن دے اول کو لے کے تے آخر تک سارے حکم کو مننا ضروری بھی پیا اگر ایک حکم دا منکر بن جاسے ترتی آندھی راون کوئی نہیں دیونی میاں بھی ہیں پیاں جیریاں ٹر دیاں زمین تے ہیں تے اللہ رب العزت عرش برین تو قرآن پڑھیندا گیا ہے پیا انہاں دی آداماں اتنے پسند آئی ہیں اللہ رب العزت کو کہ او دو اللہ رب العزت دے حکم منے دیاں گئے تو بھی اس گلوں جی میں پتراں دی تربیت کرنا ہے ایویں بچیاں دی بھی تربیت کیتی کر لیکن ایک خیال رکھیں تو آکھے تو میں سکول پڑھا چھوڑے تے فرض ادا کر دیتا ہے پیا نہیں نہیں یہ فرض تیرا ادا نہیں ہویا اصل فرض ڈٹھیا کر جڑا رشتے کرن لگیا کر کہ رشتہ کریندا پیاں تے میں کتھے پیا کرینا کریندا پیاں تے کنا نال پیا کرینا رشتے چ دے کو دیندا پیاں تے کنا کو پیا دینا جنہ کو پتر واسطے لیندا پیاں تے کنا پیا لینا اس گلوں خیال رکھ مویدہ نال رشتے ہوندے ہون مسلمان نال رشتے ہون شرک کرن والے نال مسلمان نال شرک کرن والے دے رشتے مسلمان نال نہیں ہوندے شرک کرن والے دے رشتے مشرکاں نال نہیں ہوندے شرک کرن والے دے رشتے مشرکاں نال ہوسن مسلماناں نال نہیں ہوندے مسلماناں دے مشرکاں نال نہیں مشرکاں دے مسلماناں نال نہیں اگر دفاع کرنا ہے بھی اگر دھی بھین نال چھئی نال معاملہ پیش آیا ہے بھی تے اے بھی اللہ دے قرآن دی آیت ولا تنکحوا المشرکات اللہ رب العزت ڈکی بھی تھوں دیتی کھنن دی تے کوئی اجازت کوئی نہیں کہ او دو موائد تے مشرک جو فرق ہے پیا موائد تے دکھا سی تا اللہ والتن سی مصیبت سی تا اللہ والتن سی غم سن تا اللہ والتن سی بکھا ہو سی تا اللہ والتن سی رجا ہو سی تا اللہ والتن سی روندا ہسدا ہر میدان چ اللہ نال اپنی محبت تے پیار رکھ سی شکایتاں کرے سی تا اللہ دے گو کرے سی لیکن جڑا شرک کرنا لاؤ ہے سر چ درد پوسی تا کدی قبراں تے بھج کے وگ سی کدی غیر اللہ دے نام تے پیالے پیونے شروع کر دے سی کدی توحید لکھن والا وال دوڑنا لگ جا سی اس گلوں مسلمان تے موحد وچ فرق ہے جداں فرق دے اندر اللہ رب العزت فرق کر دیتا ہے تو اس گل ہوئی تھی دنیا تے فرق کر کے آوا ہے نہ تدی قیامت اللہ فرق آپ ضرور کر دے بنا ہے وامتاز اليوم ایھا المجرمون اوے مجرم ہو جا لے داؤ جاؤ دی قیامت اللہ رب العزت آکھنا ہے پی اج ہٹ جاؤ میرے موعدہ کولو علیحدہ ہو جاؤ اج نکھڑ جاؤ میرے موعدہ کولو اج تو کو وچ گھسن دی ضرورت کوئی نہیں ہر ایک اللہ رب العزت پیغمبراں کو علیحدہ کر چھوڑنا ہے انہاں دی صفاں بھی اللہ رب العزت علیحدہ لا دیونا ہے وقت حساب کتاب شروع کر دیونا ہے پی تے او مقام ایو جئی ہو سنا جڑا ہر کوئی اپنے نفسی پیا کرے دا ہو سی ہر کوئی اپنے بارے پیا سوچیندا ہو سی پیو پتر کولو نکھڑوے سی ماں دھی کولو نکھڑوے سی استاد شاگرد کولو نکھڑ جا سی پیر مرید کولو نکھڑ جا سی ہر کہے کو اپنے کیتیاں عمل پیش آونے آئے نہ پیا اس گلوں ہی دیہاڑے کو سامنے رکھ کے وقت اپنی زندگی دا اظہار چکیتا کر اپنی زندگی دی اصلاح چکیتی کر جدے یہ کام تو کریندا ویسے وقت اللہ دے حکماں کو منیندا ویسے تے جتھوں اللہ منع کریندا وے دے رکدا ویسے وقت تھاؤں کولو جدا تو فرق کر چھوڑے سے دی قیامت اللہ رب العزت بغیر حساب دیتے کو بہشت وچ بھیج چھوڑنا
اس گالوں گندیاں گدیاں حرکتاں تے کرتوت مسلمان دی شان دے لائق، اے شان دے لائق دیکھ تا صحیح جنہ اپنے آپ کو گندیاں کرتوتاں تو بچائے اپنے اپنی حفاظت کرے دے رہ گئے نا۔ اللہ رب العزت کو انہاں دی دعواں اتنی پسند ہیں کہ اللہ رب العزت قرآن بنا کے محمد جوان تے نازل کر کے تے دے ساڈے واسطے ہدایت دا سامان چا بنایا تو اگر آخرت تساں چاہندے ہو تو ساڈی نجات ہو جاوے تا او ویکھو انہاں کیس ہوتا اپنائیاں پئی۔ اس گالوں دیکھ موسیٰ کلیم اللہ کو جدنگی آندہ پیا واپس مدین کھولو ڈٹھے حضراتی بیوی بھی نہ لے اجڑ بھی نہ لے آپ بھی سردی دی رات وے دے پہن دو سامنے اگ پئی نظر دے پئی پتہ تو شولے پہ نکل دین پائے دم رات سردی دی دہاڑا نہیں ہے بھی رات پتہ بھی کوئی نہیں تو پتہ نہیں مصر دو رستہ ایو پیاویں دے یا کوئی اور پیاویں دے اپنی بیوی کو آدن ذرا تو ہی ٹھہرا میں ہونے پتہ کر کے آ جاندہ ہاں پیا دیکھا پتہ کرے نا دو آگ نظر دی پئی تے جتھے آنکھ بلدی ہوئے آخر کوئی نہ کوئی انسان تا ضروری موجود ہونا ہے پیا جرے اتھے ٹوری پین پہ ایمیں قریب گائے گئے تو اللہ رب العزت آواز دیتے موسیٰ انا ربو کا میں تیرا رباں گھبرا نہیں لہذا موسیٰ ان کر تو اپنی جتی اتار چھوڑ کیوں دو وادی مقدسی تو آگی آئیں پیا جرے جتی اتار چھوڑے فرمایا موسیٰ فستا میں ہون توجہ نال سڑیاں گلہ سونا لما یوہا جرے جرے اسد کو حکم کریں دے ونجو ذرا توجہ نال کھڑ کے سڑیاں گلہ میں سن دا رہ جا پہلی تا گلے اننی انا اللہ میں گل سونا او موسیٰ پہلے تا میں اللہ پیا میں اللہ اور اللہ کوئی نہیں لا الہ اور کوئی مشکل کوئی شاہ نہیں اور کوئی حاجت روا نہیں اور کوئی غیب دان نہیں اور کوئی نفع نقصان دا مالک نہیں اور کوئی بگڑیاں بناون والا نہیں اور کوئی موت حیات دا مالک نہیں پہلے تا گل ہے میں اللہ پیا میرے علاوہ اور الہ کوئی نہیں تے دوجے نمبر تے تو کے کریں فعبدنی میری عبادت کریں دا رہ جاویں میرے اگے سجدے کریں دا رہ جاویں میری عبادت کرنی اور کسی دی عبادت نہیں کرنی تے تیجے نمبر کے کریں کہ مثلا نماز کو قائم کرنا ہے پیا تے نماز کو قائم کرے سے تو فائدہ کے وسیلے ذکری میری یاد کو نہ بھول سی اس گالوں نماز مسلمان دا زیورے پیا نماز مسلمان دے ایمان دی واڑے پئی نماز مسلمان دی عزت پئی جڑا بندہ نماز چھوڑ دیندا ہے پیا نہ اوندا ایمان سلامت رہ سکدا ہے پیا نہ اوندی عزت سلامت رہ سکدی ہے پئی نہ او اسلام کامل رہ سکدا ہے پیا اس گلو اللہ کو یاد کرنا ہی تے نماز نہ چھوڑی کر ہر معاملے دے اندر باویں سکھا ہوئے تے باویں رجا ہوئے دیکھ جتھے جتھے گنجائشاں ہیں پئی اللہ رب العزت گنجائشاں ساریاں کڈ چھوڑیاں ہیں پئی اگر سفر دے اندر ہیں تے 4 دے بجائے 2 ادا کر چھوڑیاں کر مقیم ہیں تے 4 پورے فرض ادا کر چھوڑے کر اگر سفر نماز پیا پڑھ دے مقیم امام دے پیچھے تو پوری ادا کر چھوڑیا کر اگر امام تیرا مسافر ہوئے تو نصف ادا کر چھوڑے کر جتھے جتھے گنجائش ہے میں گنجائشاں تیریاں رکھ دیتی ہیں پئی لیکن اتنی گنجائشاں دے باوجود بھی وقت بھی اصل نماز تو اپنی جان بچیں دے پھر دے آئے پائے وقت بھی جان بجھ کے نماز کو ہٹیں دے ودے آئے پائے اس گلو یاد رکھیں جدہ ایو جیاں کرتاتاں ساڑے اندر داخل ہو جا سال وقت کدی پیار تے محبت داخل نہیں ہو دی ہمیشہ نفرت ہی داخل ہو سی جدہ اسا اللہ دے حکم جو کوتاہیاں کرے سو تو وقت کیویں اللہ دی ساڑے تے رحمت آسی رحمت ساڑے ہوتے رحمت کدی بھی نہیں آ سکتی اس وقت تک جب تک اللہ دے حکم دی کہ نہ کیتی وجہ پیروی نہ کیتی وجہ اپنے وجود دے اتے سجایا نہ جاوے تے نماز یو جی عمل جر ہر باطل ہر برے فعل دا علاج نماز بے حیائی تو بھی منع کریں دیے تے برائی تو بھی منع کریں دیے
کئی سنگی کہ اسا تو اتنی پڑھ ساکو تو کوئی برائی تو منع نہیں سکتا ہے اسا نماز تو پڑھ دے نہیں اسا تو کرنی ہوندی عادت جی بکا ککڑ دانے ٹوگ دے نا مارا ٹونگا جلدی اٹھا وات کی تا سجدہ تے وات زور دیتا حالانکہ بار بار ارکان کو تروڑنا نہ نماز ہی تروٹوے دی لیکن ایسا کیری صورت ہی ادا کرے دے اسا کھڑے ہی تھی مسجد ہی جو ہوندے تے خیال ساڑے لاہور دے ودے ہوندے وجود ہی تھے حاضر ہوتے تے عموماً ایو جے عادت بن چکی ہے تو جیری پھٹی چیز جیری بھی نل بسی جدہ نماز شروع کرے سو گم شدہ چیز اوہ لے یاد آئی پئی ہو سی جدہ ساڑی نماز ایو جے ہو سی تو وقت اوکے ساکو برائی تے بہی آئی تو منع کرنا ہے اس گالو موسیٰ نماز قائم کرنی ہے تین دا فائدہ کے ہو سی میں تے کو یاد رس میری یاد خاطر آویں اس گالو نماز پڑھیں تو میں تے کو یاد راونا اے پیا تے قیامت آوانا لیے انہاں کو آنکھ لوگوں کو اپنے آپ کو سنبھال لینا تے ایو جئی مخفی چیز قیامت دا علم تا اللہ رب العزت دیتا وی کائیں کو نہیں اللہ رب العزت فرمائے تو اگر اتنی مخفی ہے تو اگر میری ذات کو لی چھپ سکتی ہوں دی تو میں کو اپنے کول بھی چھپا دیواں اللہ رب العزت مسئلہ سمجھائے تو قیامت دا علم تا میرے سوا کائیں کو نہیں معلوم ہویا تو پیغمبر بھی عالم الغیب نہیں تو اگر جی عالم الغیب ہوئے ان دے کول تا کوئی چیز چھپی ہوئی بھی نہیں ہوندی یہ گلا کر دے کریں دے رہ گئے وقت اللہ رب العزت فرمائے موسیٰ اے دسا ہاتھ چ گھدی کیری چیز کھڑے ماں تلک بیمینک یا موسیٰ اے دس ہاتھ چ کیری چیز لئی کھڑے آکھن لگا اللہ اے تا سوٹا اے پیا اے کے کرے نہیں سوٹے دے نال آکھن لگے اللہ میں جداں بکریاں چریندا یا ویسے جداں بھی میں تھکدا میں ٹیک لگ کھڑدا ہوندا ایندے اوتے سہارا گھن سنگدا ہوندا تے عموماً آجڑی جداں بکریاں ودے چریندے ہون تے بننے تے کھڑے ہون تا رکھی کھڑے ہوندے اللہ ہے تے عموماً کئی سیانے ایو جئی ہوندے تو جڑے بکری بھوکی ہوئے تا آپ نماز نیند گھندن تے حقل بائے پاسے دے چھوڑی تاکہ زمیندار کوئی آوے صحیح تا بھئی یار چیشو دا نماز پڑھدا پیا بڑا شریف بندہ بھئی فنکار تا ہو دے ہوئے دا یہ تو وہ مشہور ہے بھئی جرا مالدار ہوئے بکریاں لے تا جے تک بکری کو رجا کے داوے راتی نیندری کو نہیں آندی ہاں اللہ سیاح میں تو سوٹا گدی ودا تے کدے تھک دا ہاں نہ جے رے تا وقت میں سوٹا کے کرے دا ایدہ سہارا لائے کھڑتا اچھا ہور کے کرے نے اللہ سیاح آہوشو بہا علا غنمی تے کدے سوٹے نال میں پتے بھی جھڑ چھوڑے نہ ہونا پتے بھی جھڑے نہ بکریاں دے اتے ہور کے کرے نے اللہ سیاں ہور بھی وڈے وڈے منافع نہیں موزی ساپ مل جاوے تو کوئی میں مار چھڑے نا تے اویں کوئی ہور بلا بھی آوانجے تو کوئی ٹھکور چھڑے نہ ہونا بڑے بڑے فیدے نچا موسیٰ ان کر ال کے اے جرا سوٹا کھڑائی گدی کھڑے ذرا بھکائی کو تلے ساٹا تا سہی ایویں سٹا یہ موسیٰ علیہ السلام او سوٹا تا سوٹا ناریا بلکہ فیضا ہی حیت تسا ساپ بن گئے تے بھجن لگ گیا اے پیا ایویں ساپ بن کے بھجائے پیا موسیٰ علیہ السلام ڈٹھے موسیٰ علیہ السلام اگو تے ساپ پیچھوں ڈر گئے اللہ رب العزت فرمائے لا تخافو ڈرن دی لوڑ نہیں ہو موسیٰ جیرے ساڑھے کو لاندے ہوندے دردے نہیں ہوندے لہذا جرت کر ذرا ایتھیں رک جا تے ایو سب جیری سوٹی سٹیا بھی تے سپ بن گیا ذرا این کو ہاتھ دوبارہ پاؤ موسیٰ کلیم اللہ جیری میں گھتے موسیٰ علیہ السلام آتا تو وہ سپ دا سپ نہ رہیا بلکہ وہ
سابقہ سوٹا بن گیا پیا۔ اللہ رب العزت فرمائے موسیٰ کلیم اللہ ایک معجزہ ہو گیا ساڈی طرف کولو تیرے نام ہے۔ اچھا دسا جرا ہاتھ کھڑے ذرا پائی تھئی گربان جو پا کے بغل چ پا ایویں پاتا ہے موسیٰ علیہ السلام اپنا ہاتھ تے والا کڈھی سی وے ایڈا سفید تے چمکیلا ہوئے تو کوئی بندہ اون دے وار ویکھ بھی نہیں سکدا ہوندا۔ فرمایا موسیٰ ان کر اے دو چیزاں ستے کو معجزہ دیتے تے معجزہ تا پہ دینے تو ان کر موسیٰ ساڈا ایک بندہ پھٹا ودائی شیطان دے سرے چڑھا ودایا ذرا اے لے کے وانیو دے کول بئیاں بھی تے کو مثالاں بڑیاں ودیاں ودیاں سا معجزے دے سوں لیکن اے پہلے دو لے کے واجے وانیو کو مسئلہ سمجھا اذهب الى فرعون انه طغى فرعون دوان بڑا بدماش بنا کھڑی او کو کچھ جھلیج کے کھا کیونکہ فرعون اپنے آپ کو آدھے آنا رب کو مولالا میں رب ہوں وڈا وڈا میں رب وان او کو کچھ سمجھا متا کوپری ٹھیک تھی ونجس بہو وڈا سرکش بن چکئی چلا ون او کو ون کے سمجھا جرے گلاں لگ گئیاں موسیٰ علیہ السلام یہ اللہ کو دعا کی تھی اللہ ٹھیک ہے ونجن واسطے تو میں تیار ہاں این کر دو میرا بھرا نال ہارون بھی نبی چ بنا دوئے بھرا کٹھے ون کے او کو سمجھے سو تے اللہ سیاں دوجی گل اے پئی میں تو دا اگے بھی ایک بندہ ماری ودا پیا آپو جان تمہارا کوئی نامی ایویں میرے کولو مر گیا جدا میں او کو مکا ایویں مارا چھڑواون دی نیت نال بندہ انہاں دا میں ایک ڈھائی ودا پیا تے او ایڈا سرغن ہے دو کتے انج نہ ہوے ساڈے اوتے زیادتیاں نہ شروع کر دے اللہ رب العزت فرمایا نہیں موسیٰ نہیں موسیٰ گھبرا نہیں تیریاں دعاواں سا قبول چکیتیاں ان پئیاں اسا تیرا سنگی تیرا بھرا بھی بنا چھوڑائے پیا ونجو کو مسئلہ بیان کرو او کو دعوت دے لا الہ الا اللہ دی او کو آکھ دے تو مشکل کشا نہیں تو حاجت روا نہیں تو غیب دان نہیں تو حاضر ناظر نہیں تو بگڑیاں بڑھاون والا نہیں تو مختار کول نہیں تو موت حیات دا مالک نہیں تو چنگیاں تے ماڑیاں کرن والا نہیں تو بندہ ہے تو خدا نہیں او کو ون کے مسئلہ سمجھا مت سمجھ آوے دی ہوئے موسیٰ علیہ السلام بھی ٹور پائے انتے نال بھرا کو بھی لائے لینے باقی اللہ رب العزت جیرا مقصود ہے وہ بیان کی تے پیا کیوں دو قرآن مقدس کسے دی کہانی تے نہیں قرآن چ سب تو زیادہ قصہ بھی موسیٰ کلیم اللہ دے پیا تے سب تو زیادہ مخفی قصہ بھی موسیٰ کلیم اللہ دے پیا مقصود بیان کریں دا ویں دراں دے جدا پہنچ گئے تے دعوت دیتی نے پئے اوے لیا کہ لگا موسیٰ اے تا بندہ وہ جڑا سا ہن تک تے کو مکھن بھی کھویں دے رہ گئے ہن تک اسا تے کو جوڑے بھی پویں دے رہ گئے ہن تک اسا تیریاں خدمتاں بھی کریں دے رہ گئے تے وت بھی بندہ تے ساڈا مار کے دا پیا اج تو ساڈے تے آ کے حکمرانی پیا کریندا اے پیا یہ ساریاں گلاں کرن لگ گیا تے موسیٰ کلیم اللہ کا اگر تو سا خدمت کیتی ہے پئی تے میرے بنی اسرائیلاں کول وی تے تو خدمت گندے رہ گئے وے آکھ لگے موسیٰ گل سن معلوم ہو دے تو تیرا دماغ ٹھیک نہیں رہی نعوذ باللہ من ذالک تو دیوانہ ہو گیا ہے پیا تیرے اوتے جادو چڑھ گئے تو اج میرے خلاف ہو گیا ہے پیا موسیٰ علیہ السلام کے گل سن تیری نیت بھی لتر کھاون دی بن گئی اگر میرے اوتے مسحور دے فتوے لینا ہے پیا تو بھی برباد تھی وانا لائے پیا ہلاکت تیرے اوتے بھی آ گئی ہے پے مقصد دیکھ تو صحیح اللہ رب العزت بندے دی اصلاح واسطے کتنے کتنے نبی بھیجیندا رہ گئے نال نال معجزے بھی دیندا رہ گئے نال نال کتاباں بھی دیندا رہ گئے تاکہ بندہ دا اندر بھی صاف ہو جاوے تے باہر بھی صاف ہو جاوے عقیدہ بھی ٹھیک ہو جاوے تے عمل بھی درست ہو جاوے اندروں باہروں صاف تے ستھرے ہو جاوے
جاویں لیکن ہئی دوویں فرعون او پٹھے دا او پٹھا او پٹھیاں اپنی عادتاں دے اوتے برقرار رہ گئی ہے بہرحال جتنا بھی سمجھے دے رہ گئے سمجھن تے نہ آئے حجت تام ہو گئی آخر اللہ رب العزت فرعون کو سمیت اپنے لشکر دے غرق کر چھوڑا دریا دے اندر تباہ تے برباد کی تو مسئلہ سمجھا دیتے ہو دنیا لے خیال رکھو تو اڈا تو سمیکو تو صحیح وقت دا فرعون اپنے آپ کو انا ربو کو مولا ویا دا پیا وقت دا بادشاہ ویا وقت دا مالدار ویا سربراہ ویا ساری رعایاں دے تلے آئی پئی لیکن جدا ساڈے حکم نے نسمنے ساڈے حکماں دے خلاف کرے دا رہ گئے اس ویلے اسا فرعون کو برباد کیتے لیکن ان دے معبود بھی کام نہیں ہے ان دے سنگی بھی کام نہیں ہے ان دی حکومت بھی کام نہیں ہے ان دی جداداں بھی کام نہیں ہے ان دے اعمال کرتوت گندے بھی کام نہیں ہے اس گل ہوئی دنیا عمل دی جگہ ہی بھی اپنے اعمال درست کر لے اپنی اصلاح کر لے اپنے آپ کو سنبھال لے اگر یہ چیزاں تو کریں دا ویسے تو انشاءاللہ ضرور اللہ رب العزت امید ہے پی ان دے دروازے تے 100 قتل کرنا لے بھی آ جاویں توبت بھی نہیں پوچھدا معاف کر دیندا ہے پی ان دے دروازے تے 80 سال تے 150 سال دے 9 سال دے 900 سال دے بھی گناہگار آ جاویں تا بھی معاف کر دیندا ہے پی غلطیاں انساناں کولو وینیاں ہونیاں خلق الانسان ضعیفا اے کتیاں انساناں کولو وینیاں تے انسان ہوئے ہوندے جڑے اپنے غلطی دے اوتے اکڑ نہیں ویندے ہوندے اکڑنا تے شیطان دا کام آ پی ضد کرنا تے شیطان دے بس دی گل اے پی اس گلوں دیکھ انسان آخر خلق الانسان ضعیفا کمیاں پتیاں انساناں کولو وینیاں ہونیاں میرے کول ہی ہو جانیاں تواڈے کول بھی ہو جانیاں دوجیاں کول بھی ہو جانیاں لیکن اپنے انسان کو اپنی کتئی دے اوتے ڈٹ نہیں ونجنا چاہیے معافیاں منگنیاں چاہیے غلطی دا معذرتاں کرنیاں چاہیے لیکن وہ اتنی شفیق ذات ہے جیو جیں بھی گناہ کیتی ودائیں پی وہ کو کہیں ہاڑیاں دی لوڑ نہیں وسیلیاں دی لوڑ نہیں صرف اتنے لفظ آکھ ربنا اللہ او ساڈے پالنا والا اے غفر لنا تو سکو معاف چکر دے اساں وقت بھی تیرے بندے آئے پے تیرے دروازے کو چھوڑ کے آئندہ سکی تھئی بھی نہیں جاونا یہ لفظ تو منے دوا ہے اللہ دی قسم سارے گناہ اللہ معاف کر رہے سی دنیا دے تاصول ایک چھوٹی جہیں بھی چوری ہو جاوے تاگلے مالے کا دن دڈا بڑے بڑے الحاج گن کے آویں بڑے بڑے کم بندے عزت والے لائے کے آویں بڑے بڑے خان دروازے تے توڑ کے آویں انہاں دے سامنے معافی منگے تا ستے کو معاف کر دے سو اللہ رب العزت فرمایا نہیں گناہ تیرے کول ہو گئے تا پیو کو بھی نہ پیا دسے گناہ تیرے کول ہو گئے تا ماں کو بھی نہ پیا دسے گناہ ہو گئے تا مار تے چودھریاں کو بھی نہ پیا دسے گناہ ہو گئے کہیں کو دسن دی لوڑ نہیں دروا پا ستا بھی پیاؤں ہے تے کو اپنی رضائی خیال آ جاویں تو میں تا غلطیاں تے کوتاہیاں کریندا رہ گیا ہن میں اگر بسترے چ اٹھدا لوٹا نہ پیندا ویکھن والے ویکھ لے سندو اج دی تک سجدہ کہ نہیں سریتا اج کیویں ضرورتاں پے گئیاں لوٹاں دیاں اج کیویں ضرورتاں پے گئیاں مصلاں دیاں تے متا تیرے دل وچ خدشہ پیدا ہو جاوے موت دا پتہ کوئی نہیں دمے کو تلے اترن بھی دے سی یا نہیں پاسا بدلن ہی دے سی یا نہیں تے میں تے قوت بھی آدا پیاں اون ٹرٹی ہوئی منجی دے اوتے انتے ہلن دی بھی لوڑ نہ کر اپنے ہاتھی میں چ جوڑ اگر ہاتھ بھی تیرے جوڑن دی طاقت تیرے اندر نہیں اپنے بھات بھانڈا اتو تے سیدھا چکار سچے دل نال توبہ تو چکار تے میں سارے گناہ معاف چکر لیکن متھے میرے گناہ نہ لا غلطیاں تو آپ کریں تے آکھے ساکو اللہ کھائے پیا کرتوت تو آپ کریں تے متھے میرے لاویں اس گلوں ستے کو دسے دے پے تیرے واسطے تیرا پیو حجت نہیں تیرے واسطے تیرا مہر حجت نہیں تیرے واسطے تیرا خان حجت نہیں تیرے واسطے تیرا دادا حجت نہیں اے قرآن ساڈا آ گئی محمد جوان ساڈا آ گئی اے محمد الرسول اللہ دے اصحاب آ گئے نہیں پے اس گلوں خیال رکھ غلطیاں تو کرے نے تے کہ دے واللہ امرنا بہا اللہ سا کوئی نہ نال حکم دیتا ہے پیا میں کدتے کو حکم دیتے تو میرے محمد کے خلاف کیتا کر میں کدتے کو حکم دیتے تو اپنے دھیریاں بھیڑیاں کو روڈاں تے کٹ کے لے آیا کر میں تے کو کدا حکم دیتا ہے تو میرے پیغمبر دے جشن منایا کر میرے پیغمبر دی 63 سال دی زندگی ہے پئی 63 سال دی زندگی دے اندر ایک دیوار میرے پیغمبر اپنی پیدائش نہیں منائی میرے پیغمبر دے خلیفے آندے رہ گئے
ابو بکر آیا ہے، عمر آیا ہے، عثمان آیا ہے، علی آیا ہے، جتنے بھی خلیفے آئے ہیں پائے کہیں ہے کہ میرے محمد جب پیدیشہ نہیں منایا تو بڑا عشق دا دعوے دار آ گئے، بڑا نے کیا کرانا لا گئے۔ میں اللہ دی گل سن گئے جیرا میرے محمد دی مخالفت کرے سی میں یشاقق الرسول من بعد ما تبین له الهدى، میں یشاقق الرسول، کوئی مولوی کرے، کوئی مفتی کرے، کوئی حاجی کرے، کوئی غازی کرے، کوئی مار کرے، باویں وڈا کرے تے باویں نکا کرے، جیرا بھی میرے محمد دی مخالفت کرے سی میں یشاقق الرسول من بعد، جیرا بھی میرے رسول دی مخالفت کرے سی جان بوجھ کے اللہ سگو کنج پتہ لگ سی تو تیرے محمد دی مخالفت پئی ہوندی ہے۔ اساں تا 1400 سال بعد چاون والے لوگ آئے پے، ہاں اگر تو کو وکھائے چا میرے محمد دے اصحاب کو ویکھ لوائے، حضرت عمر کو چا وکھائے، ابو بکر کو ویکھ لوائے، عثمان چا وکھائے، علی چا وکھائے، زبیر چا وکھائے، طلحہ چا وکھائے، جابر چا وکھائے، جتنے بھی میرے محمد رسول اللہ دے اصحاب پے ساریاں دے طریقے تو ویکھ لوائے، تو اگر میرے محمد دے کہیں صحابی کوئی فیل نہ کیتا ہویا تے تو فیل کرے سے تے گل کہ میں یشاقق الرسول، جیرا میرے رسول دی خلاف کرے سی میں کہ کرے سا نولگی ما تولا، نولگی ما تولا، میں تے کو تو نہیں رخ موڑ دیونا ہے پیا، ٹھیک ہے حرام کھاونے نہیں تا کھاندا رہے، ٹھیک ہے جشن مناونے نہیں تا منیندا رہے، ٹھیک ہے قرآن دے خلاف کرنے نہیں تا کریندا رہے، اوے کملیاں نوراں دی تا پیدائش بھی نہیں ہوندی، اے تا بشریاں دی ہوندی اے پئی، وت مننا پوسی پیغمبر بشر ہوندے نور نہیں ہوندا، اے بشر والا بھی عقیدے دا مسئلہ ہے۔ اللہ خود رب العزت فرمایا کل میرا پیغمبر اعلان کر دے انما انا بشر مثلکم، اے دنیا والے میں بھی بشراں تواڈی مثال، جویں تساں انسان ہو ایویں میں محمد رسول اللہ بھی انسان ہاں، اساں دے محمد رسول اللہ ہے تے انسان، لیکن ایو جی نماز جنے تے نہ ولاجن سی، ایو جی شانہ لانا آئے تے نہ گیا سی، اللہ رب العزت خود محمد رسول اللہ کو اعلان کروا دیتا ہے۔ پھر اس گلوں ویکھیا کر، اپنا چال چلن بھی ویکھیا کر، اٹھن باون بھی دیکھیا کر، اپنی خوشی تے غمی بھی ویکھیا کر، اپنی زندگی دے ورتے بھی ویکھیا کر، کہ تہیں انج نہ ہوئے تو محمد امتی ہو کہ تے محمد دی مخالفت نہ کریندا پیا ہوئے، کہ تہیں انج نہ ہوئے تو عاشق رسول بن کے تے محمد دے عشق دے اندر آ کے اللہ لیا صفت محمد پاک کو نہ پیا دینا ہوئے، نو اللہ ما تولا، اسد کو دستے پائیں جیرا بندہ بھی ساڈے پیغمبر دے خلاف کرے دا رہے، باویں پیغمبر دا سکا پیو ابراہیم دا بھی کیوں نہیں جہنم دا بال بنا دیتا اسے پیا، جیرا ساڈے پیغمبر دے خلاف کرے دا رہے گئے، باویں نوح پیغمبر دا پتر کنان بھی کیوں نہیں او کٹوبیاں دے دے کے دریا وچ مار چھوڑا اسے پیا، مطلب کو بھول لوے اپنے نمازاں دے ہوتے، مطلب کو بھول لوے اپنی پڑھائی دے ہوتے، مطلب کو بھول لوے اپنے حجاں دے ہوتے، مطلب کو بھول لوے اپنے سرداریاں دے ہوتے، مطلب کو بھول لوے دو اساں پیراں دی اولاد ہے، ساڈے ہاں کوئی نسبتاں نہیں چلدیاں، ساڈے نال نسبت لاونی تے ساڈے محمد نال نسبت لا، ساڈے نال نسبت لاونی تے ساڈے محمد دے دسے ہوئے پیغام نال نسبت لا، اس گلوں خیال رکھیں مت دنیا دے اوتے تے پیو ماں دے منہ دے دا رہ جاویں، دنیا دے اوتے تے مت اپنے سرداراں دے منہ رکھدا رہ جاویں، ساڈے ہاں قطن قبول نہ ہو سی، ساڈے ہاں دو چیزاں دا منہ سی، یا قرآن دا منہ رکھسوں تے یا محمد جوان دا منہ رکھسوں، اس گلوں خیال رکھیں نولہی ما تولا ونصلہی جہنم وساءت مصیرا، اتنی دنیا تے بھی تے کو اسا ذلیل کر کے دے سو، جیڑا ساڈی محمد دی عزت نہ کرے سی اساں دی دنیا تے بھی عزت پار پار کر کے دے سو، جیڑا ساڈے محمد دا ادب نہ کرے سی اساں دنیا تے اون دی ادب کوئی نہیں ہون دیونا، اساں کوئی تھئی ذلیل تے خوار تے کرنا ہے پی تے آخر مرنا تے ضرور ہے، جدا مر ویسے تے سیدھا چاہ کے جہنم وچ سمجھا دیونا ہے پی، اس گلوں تے گوا دے پئے بے حیائی والے کم چھوڑ دے، قال رب العزت ان اللہ لا یامر بالفحشاء، اللہ رب العزت کدی بے حیائی دے کاماں دا حکم نہیں دے سکدا، اے بے حیائی دے کام دے سی حکم دے سی تے شیطان دے سی، اس گلوں مردا مر جاویں جتنی بھی زندگی گزار گئی گزر گئی او تا ونجن دے معافیا چمانگ تے اگے جتنی زندگی گزارنی بھی دو چیزاں دا خیال رکھیں، قرآن دا بھی خیال رکھیں تے محمد جوان دی سنت دا بھی خیال رکھیں،
اے دو کم تو کریندا ونے اللہ دی قسم ہے اللہ دنیا تے بھی عزت دے سی تے آخرت دی عزت دے انشاءاللہ زندگی رے تبات مل سمال ہے